سی اوئے؟ ہمارے تے مایا سئیاں، ہاں کجھ وی ہووے اوہ ساڈا پیار۔ ہاں کیوں ڈھولیندا، کیوں ماریندا، ہاں گلہ کرو میں تے لک ماری، نہیں نہیں۔ کڈھانی مار پٹیا۔ سالیا کی میں سنی تے ہے نہیں جیہڑی بنا تی۔ صحیح کڈھی۔ عام عورت نوں بچی بچہ ہون والا ہووے نا۔ ہاں۔ اسیں سارے کنٹین تے بوتلاں پین چلے گئے، کھنڈی وی چلی گئی۔ ایہنوں کہندی کہ توں ممی بوتل پینی اے؟ ایہہ کہندا، کیہڑی بوتل پینی؟ کہندی، اوئے اسیں پورا لاہور پھرولا وی ہیون اپ کیہڑی اے؟ اسیں کہیا کھنڈیے ہیون اپ کیہڑی؟ یعنی جیہدے تے 7 لکھیا، جیہدے لون بہت ابلنی۔ اوہ سارے اپنی اپنی پسند دی بوتل کھولی، پی لئی، ٹک ٹک ٹک۔ اوہنے بوتل کھولی، پیتی تے مرن لگی، ٹک، مر گئی، میں مر گئی۔ اسیں کہیا کی آ؟ اوہ ڈھکن اندر لنگھ گیا ای۔ نہیں مار۔ توں چپ کر جا۔ عام میں اوہدی گل صحیح کڈھن ڈیا ای۔ آ جا، آ جا۔ عام پڑھی لکھی عورت امباں والی ریڑھی تے جائے گی نا، تے کہے، بھائی آم کس طرح کلو؟ کہے گا، 120 روپے کلو۔ کہے گا، ذرا اچھے اچھے ڈالنا۔ تے کھنڈی امباں والی ریڑھی جا کے جی، بھائی امب کس طرح کلو؟ اوہ کہندا، 100 روپے کلو۔ کہندی، تیرے امب کھٹے تے نہیں؟ اوہ کہندا، چیک کر لؤ۔ سالی چیک کرن چ 5 کلو امب چوپ گئی۔ اک پاسے چوپے، دوجے پاسے نکل جاوے۔ اوہدے 5 کلو امب چوپ کے کہندی، بھائی تیرے امب کھٹے۔ اوہ کہندا، بی بی میرے امب صحیح، تیری چوپن والی مشین نہیں صحیح۔ تیری بھین کڈھاں، نہیں ماریا بچیا۔ کدوں کہیا اوہنے سالے؟ کدوں کہیا اوہنے؟ عام پڑھی لکھی عورت نا۔ تے اپنیاں وی تاں دس، میں نہیں پہلے۔ عام پڑھی لکھی عورت۔ نہیں، نہیں، اپنی تاں دس۔ کچن چ بہہ کے روٹیاں پکائے گی تے بڑے اچھے طریقے نال پکائے گی۔ تے کھنڈی روٹیاں پکا رہی، نال بچے نوں ددھ دے رہی، نال سیاپا کر رہی اے۔ اوئے چپ کر، چپ۔ تیرے پیو دا توسا پکاؤنی پئی اے، چپ۔ نہیں، چپ کر۔ ساڈے وی کی نصیب نیں، دنے وی چلھے اگے، راتیں فیر چلھے اگے۔ چپ، چپ کر، چپ۔ لے پی، پی مار، پی۔ دندی چھڈ وے، وے دندی چھڈ، وے دندی۔ کیہڑی دندی؟ شہزادی۔ میری بھین جی ٹردی سالیا۔ بھئی چنگی کڈھی او کھنڈی۔ یار بڑی چوکس اے بھین تیری کھنڈی۔ اوہ یار اوہنے کھنڈی پا تی کیک۔ آہو تیری وی۔ تیری۔ گلا خراب اے۔ گلا خراب اے۔ چل سنا یار، پیارے۔ فرمائش ہیگی پیاریاں دی، سنا۔ چھڈ رناں دی یاری نوں۔ کوئی ہور انتظام کیتا ای؟ ہور نہیں، نہیں، نہیں۔ فیر سپیس نہیں، ختم ہو گئی یار، فیر سپیس نہیں۔ چھڈ رناں دی یاری نوں۔ خسرا صحیح او۔ خسرا نہیں صحیح۔ ہنی آ، ہنی آ۔ چھڈ رناں دی یاری نوں، ایہہ تے دو دو یار بنا لیندیاں۔ ایہہ تے خون جگر دا پی لیندیاں، ایہہ تے ہتھیں یار مروا دیندیاں۔ او بندہ کیا ستیا چھڈ وی دیوے، ایہہ تے پھل تویت کرا دیندیاں۔ رناں ہون اصلی نسل دیاں، بلھے شاہ جیہا پیر نچا دیندیاں۔ رناں ہون اصلی نسل دیاں۔ ہاں۔ جی اوہ کسے گندی نسل دے آ۔ میں چلیا ہن۔ کھنڈی کل۔ کتھے چلنا اے؟ آپ نے کھنڈی، یہ لو کھنڈی کو مشہور ہو گئی تیری بھین۔ کوئی گل نہیں۔ شکر اے اوہدا رزق لگ گیا وچارے۔ رقص پیش کیا جائے۔ بلا اج اپنی فیر۔ بلا لا، تیرا کی جانا؟ توں کی سمجھیا میں کوشش نہیں کیتی؟ نہیں، شکلوں دلہ اے۔ ہاں، ویکھ لے۔ اوہ تیرا پہلا کسٹمر بولے۔ قمیض چک کے میری پت مار۔ کی اے؟ او ملکہ نوں چھڈ سالے، میں تیریاں نوں وی جاننا واں۔ کیہڑیاں میریاں نوں جاننا؟ انھی ماں دے، ایدھر آ، گل کردا کی؟ کی؟ کی گل کرنا؟ چل کر۔ بڑیاں گلاں کرنا سی، کر ہن۔ توں بھین پیش کر، کی کرنی؟ تے توں کر، چھوٹی جیہڑی لنگڑی۔ کیہڑی؟ نی ماں دے پترا، کدی بھین انج نہیں پھر رہی۔ میں کہیا خیر، کنہاں دی بیٹری پھلی؟ میں کہیا اوہ بیٹری کیویں پھلی؟ کدی اوہ موٹے دا چارجر لگا سی۔ گل کر۔ کانا خراب۔ اک دی بھین دیاں باہواں پئی، میں کہیا کیہدا ہینڈ فری۔ چلو بھاجی، ڈرامے ایہنے مام پایا، مام چلیا نہیں، گھر آ کے والد دی ٹنڈ کر کے کہندا گجنی۔ اک دی پھپھی انج پھری، میں کہیا خیر، کہندا اج بچنی۔ بھاجی، ڈرامے تسی ویکھ، ٹھہر جا، ٹھہر جا سالیا۔ گل کر تیری۔ ڈرامے تسی بھاجی ویکھدے رہے، ڈرامے توں ہٹ کے گل اے۔ ایہہ منہ متھے لگدا اے، ایہدیاں سکیاں بھیناں چنگی امرتسر توں جا کے ویکھ لو، ایڈیاں ڈراؤنیاں، کسے دی اکھ کونی، کسے دا کن کونی، کسے دا نک کونی۔ اک وچوں مینوں چنگی لگی، میں کہیا چلیے، کہندی چل۔ ایہہ کہندی بھین اے سگی، اوہنوں محلے چ پیار نال کھنڈی کہندے نیں۔ اوہدا ایہہ بل پٹ اے جیویں امرود تے پیر آیا ہوندا۔ اوہنے کتے گانا سن لیا، او ماڑا اے تے ماڑا سہی یار جو ہے، او کجھ وی ہووے او ساڈا پیار جو ہے۔ ہو کیوں ڈھولے دا، کیوں ماہیے دا گلہ کراں، میں تے لکھ واری بسم اللہ کراں۔ او کھنڈی نے 8 دن لا کے گانا یاد کیتا تے گا کیویں رہی؟ دس نا۔ ایہہ بھین کڈھے گا تیری سہی۔ او کھلو یار سالیا، ہن کہ گل کر۔ مینوں لگدا اے جیہو جیہے جذبات نیں اوہدے، اوہنے کڈھ لینی او۔ اسیں تھتھے آں؟ اوہدا رون مشہور ای۔ اوئے اوہنوں کدل بلا۔ آندا ہنے۔ کتھے کیک بناتے ای یار؟ ایہہ نہ تینوں انج بچنی، نہ انج بچنی، انج بچنی۔ بھائی، موم بتیاں لگ گئیاں، دعا کر لو سارے۔ شرپت راؤ کا ٹائم ہو گیا، ابھی تک نہیں آیا۔ ہاں، تیری نہیں آئی؟ کیا شور مچا رکھا ہے آپ لوگوں نے؟ آپ کی جیت کی خوشی میں خوش ہو رہے تھے۔ ہاں۔ السلام علیکم۔ چھتر سنگھ کے مہاراجہ پرتاپ سنگھ آپ سے ملنا چاہتے ہیں۔ لگتا ہے چھترسال ہمیں اپنی بیٹی کا رشتہ دینا چاہتے ہیں۔ کرا لو، ٹھنڈ بڑی جے۔ آپ کے حکم کے مطابق یہ میں انہیں واضح کر چکا ہوں کہ ہم ان کی جنگ لڑیں یا اپنی۔ آپ یہاں سے جا سکتے ہیں۔ آپ ہمارے لیے کچھ کھانے پینے کا بندوبست کیجیے۔ کیا کھانا ہے سرکار؟ چھتر سنگھ کی بیٹی آ رہی ہے۔ ہاں، ویلکم۔